السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت نال ہووگے۔ اللہ پاک تہانوں سب نوں خوش رکھے۔ وسدے رہو، ہسدے رہو تے وسدے رہو تے آباد رہو۔ میں تے جیسا کہ تہانوں دسیا سی کہ کجھ دن پہلے گیا ساں لیہ، میری باجی ہونی عمرہ کر کے آئے سی۔ تے انہاں نے کجھ مینوں مدینہ پاک دے تحفے تحائف دتے، لیکن واپسی آن کے گھر تے کوئی تھوڑی جہی مصروفیات رہی تے 2-4 دن میں ایتھے رہیا، مینوں فیر جانا پے گیا واپسی لیہ ایمرجنسی، جیسا کہ تسی میری ویڈیو چ دیکھ وی چکے ہو۔ تے ہن کو تھوڑا جیہا میں فری ہویا تے میں کہیا چلو تہاڈے نال نا میں تہانوں تحفے وغیرہ جو مینوں ملے آ، انہاں تہانوں زیارت کراواں اور تہاڈے نال شیئر کراں، ڈسکس کراں۔ تے اگر میرے چینل تے نویں ہو، چینل جلدی جلدی کر دیو سبسکرائب، بیل آئیکن تے کر دیو کلک تے جڑے رہو ویڈیو دے نال۔ میں ایتھے بہہ جانا جی، ایتھے بہہ کے تہانوں شیئر کرنے تہاڈے نال۔ بسم اللہ۔ ایہہ ہے جی شاپر، اس دے اندر دیکھدے آں کی کی چیز ہے ساڈے واسطے۔ تحفہ تے تحفہ ہی ہوندا، چاہے جس طرح دا وی ہووے، لیکن مدینہ پاک دا تحفہ آیا۔ دیکھدے آں کی کی چیزاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، ایہہ ہے جی آب زمزم دی بوتل، ماشاءاللہ، ایہہ خالص پیور، یعنی کہ بالکل ہی ماشاءاللہ جی، ایہہ انہاں دا شکریہ باجی ہوناں دا۔ اچھا جی، ایہہ ہے نیں جی، ایہدے چ میرا کوئی شاید جڑی بوٹی ہے، اوہ کہہ رہے، دس رہے سی بچے کہ بھئی دیکھنے آں اک منٹ کی چیز ہے، پہلے کھول لئیے فیر دیکھنے اوہی ہے کہ یا کوئی ہور چیز تاں نہیں۔ پتہ نہ، مینوں تھوڑا جیہا کھول کے دکھایا سی اس ٹائم۔ تے اچھا، ہاں جی، ایہہ ہے جی، ایہہ دیکھو، ایہہ بچے دس رہے سی کہ ایہہ ہے اوتھوں مدینہ پاک دی کوئی بوٹی ہے، اس نوں کہیا جاندا ہے محمد بوٹی۔ ایہہ کہندے نیں کہ کوئی مرض وغیرہ واسطے پانی دے وچ میرے خیال ابال کے، یا اوہ طریقہ کار مینوں بھل گیا، میں دوبارہ پچھاں گا انہاں کولوں۔ اور ایہہ وی شاپر ہے، ایہدے وچ وی کوئی چیز اس طرح دی ہی ہے، ایہہ وی تہانوں کھول کے میں دکھانا۔ کھول لواں اک واری میں۔ اوہ شاپر ساڈا گیا کھل تے ایہدے وچ تہانوں دکھانے آں ایہدے وچ کی چیز ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، ایہہ کی چیز ہے گائز، تسی دسنا، کوئی سمجھ لگ رہی؟ مینوں تے ایہہ لگ رہیا جیویں چاول دے دانے ہوندے آ نا ثابت، یعنی کہ جیہنوں کہیا جاندا مونجی، مینوں تے اوہ لگ رہیا۔ ایہہ چھلکے، مطلب اتے نا چھلکے، جدوں چھلیے تے اس دے اندروں فیر نکلدا چاول، یعنی کہ جیہڑا اسی پکائی دا، لیکن ایہہ چھلکے سمیت چاول مینوں تے اوہی لگ رہیا۔ اچھا جی۔ باقی ایہہ ہے جی ٹوپی ہے نماز پڑھن واسطے، نال تسبیح ہے۔ مزید تہانوں میں کھول کے دکھا دینا۔ ماشاءاللہ جی، ایہہ تسبیح ہے جی۔ اور ایہہ تہانوں نظر آ ہی گئے ہونے نیں، ایہہ دو کنگن نیں جی، میں تے پانے نہیں، ایہہ میرے واسطے نہیں ہے، ایہہ گھر واسطے آئے نیں، لیڈیز یعنی کہ۔ چلو باجی ہوناں دا شکریہ، انہاں دا بہت بہت بے حد شکریہ۔ تسی دسنا کہ بھئی تہانوں انہاں ساریاں دے وچوں ماشاءاللہ ویسے تاں مدینے پاک دی ہر چیز ہی خوبصورت ہوندی ہے، لیکن تہانوں کیہڑی چیز اچھی لگ رہی؟ اور ایہہ ہے ٹوپی نماز وغیرہ پڑھن واسطے، ایہہ وی انہاں دا شکریہ۔ اور ایہہ شاپر دے وچ ہن ہے نیں جی، ہن ساڈا آخری رہ گیا مدینہ پاک دا تحفہ، جیہڑا تہانوں میں دکھانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ہے جی کھجور، ماشاءاللہ جی۔ ساڈی ایہہ خوش قسمتی ہے، ساڈا نصیب کہ سانوں مدینے پاک دیاں چیزاں نصیب ہو رہیاں نیں۔ ایہہ وی اک بڑی سعادت ہوندی ہے جی اللہ پاک دی، ساڈی ایہہ خوش نصیبی ہے ماشاءاللہ۔ کھجوراں ویسے نا میں پہلے وی، مطلب مدینہ پاک چ تحفے آندے آ، دیکھی دا، کھجوراں خاص طور تے۔ ہن دیکھو کہ ماشاءاللہ کتنی وڈی وڈی کھجور۔ ایہہ میرے خیال اوتھے، کیونکہ اصل چ کھجوراں اوتھے ہے ای بہت زیادہ نیں۔ ایہہ میرا پہلا جدوں ہتھ لگا تے مینوں انج لگا بھئی جیویں شاید چھوہارا ہوندا، لیکن ہے کھجوراں ای نیں، کیونکہ کھجوراں دیاں کافی نسلاں ہوندیاں نیں۔ تے ایہہ بہرحال پتہ نہیں، اسی عموماً جیہڑا نا ویسے اس طرح دی کھائی دی کھجور گھر دے وچ نا، رمضان شریف دے وچ لیا کے ایہہ چیز۔ جی ماشاءاللہ تہانوں دکھایا جس طرح کہ ایہہ ہے کھجوراں مدینہ پاک دیاں، اور ایہہ ٹوپی، تسبیح اور ایہہ کنگن، تے ایہہ ہے سی محمد بوٹی، اور ایہہ ہے سی چھلکے سمیت چاول، یعنی کہ جیہنوں اسی کہنے آں مونجی ثابت، اور ایہہ ہے آب زمزم۔ ویسے تاں مدینہ پاک دی ہر چیز ہی اچھی ہوندی ہے، لیکن تسی دسنا ہے کہ بھئی تہانوں ایہناں ساریاں دے وچوں کیہڑی چیز اچھی لگی۔ بذات خود مینوں تے مطلب اک نویں چیز دے وچ نا ایہہ اک لگا کہ بھئی چلو ساڈے گھر ایہہ اک نواں تحفہ آیا اس طرح دا۔ پہلے آندے رہندے نیں، میرے کزن وغیرہ وی ہے سن، اوہ وی چیزاں وغیرہ اس طرح دیندے رہندے۔ ماشاءاللہ، باجی ہوناں دا میں بے حد شکریہ ادا کراں گا کہ اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ میں اپنی ویڈیو دے وچ ذکر کیتا سی، جیہڑی میں ملاقات واسطے گیا ساں نا، اس دے اندر میں ایہہ ذکر کیتا سی کہ حالانکہ قوم اور زبان دے دوناں لحاظ نال اوہ ساڈے غیر نیں، یعنی کہ نا، اسی پنجابی آں اور اوہ سرائیکی نیں۔ ساڈی قوم ہے کمبوہ، لیکن اوہ ہے نیں قوم دے ماہر، یعنی کہ، لیکن بس اوہ تہانوں دسیا سی ویڈیو دے اندر کہ کس طرح ساڈا رشتہ بنیا، اور شکر الحمدللہ اجے تک اس نوں تقریباً کوئی 10 سال ہون والے، ساڈا بھین بھرا دا رشتہ بنیا۔ میری منہ بولی بھین بنی سی اوہ، لیکن شکر الحمدللہ اجے تک وی اوہ اپنے توں ودھ کے میرے نال چل رہے، ماشاءاللہ بہت عزت کردے نیں، بہت خیال رکھدے آ۔ تے میں وی کوشش کرنا کہ جتنا ہو سکے کہ اپنا بھرا ہون دا حق ادا کراں۔ پاک دی اک کھجور پہلے کھانے آں جی، ماشاءاللہ۔ لیکن کھجور دا تے ایہہ نا کہ جی کھجور تسی جس طرح مرضی بیٹھ کے کھا لو جس طرح وی، لیکن آب زمزم دا ایہہ ہے، کہندے نیں کہ اک ادب دا تقاضا ایہہ ہے کہ آب زمزم جدوں تسی پیوو، ایہہ کھڑے ہو کے پینا ہوندا ہے۔ اک گل، اور دوسری گل ایہہ کہ عام روٹین چ کہیا جاندا کہ پانی پیو تن دفعہ ساہ لے کے، لیکن آب زمزم دا جیہڑا پانی ہے، ایہہ اک ہی ساہ دے وچ پینا، قبلہ رخ، جدھر نوں اسی نماز پڑھی دی ہے، اس پاسے نوں کھڑے ہو کے، اودھر نوں منہ کر کے، اکو ساہ دے وچ ہی پانی پینا۔ ایہہ ہے آب زمزم دا آداب۔ تے امید کردا تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی ہوئے تے لائک کر دیو، دوستاں نال شیئر کر دیا کرو۔ اگر چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہو تو چینل سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔